العلي الكبير المتعال شهادة أن لا إله إلا الله وحده منفردا بالكمال ونشهد أن سيدنا وسندنا شفيعنا وحبيبنا وحبيب ربنا محمدا ونبيا ورسولا في الدنيا والآخرة شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له بالدليل أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس بما كسبت وهم لا يظلمون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل
محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. نہ دنیا سے نہ دولت سے نہ دنیا والے گھروں کو آباد کرنے سے، نہ دنیا سے نہ دولت سے نہ دنیا والے گھروں کو آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے. محترم معزز گرامی قدر سامعین، واجب الاحترام عزیز مخلص موحد ساتھیوں، الحمدللہ و بفضل اللہ و بشکر اللہ و بافق اللہ. سب تو پہلے اس ذات قدوس بے عیب لا ریب دی بہت بڑی عنایت، بہت بڑا شرف اور بہت بڑی نعمت ہے کہ جس ذات نے اساں تساں کم عقل کم فہم جس آدمی نو اللہ نے تھوڑی باتی دین دی سمجھ عطا فرمائی. محترم بھائیو، اصل چیز تے ہے دین اور شرعیت دا سمجھنا. جدہ تک انسان نو دین اور شریعت دی سمجھ نہیں تو او انسان نہیں، بلکہ اللہ نے فرمایا کھلے لفظاں دے اندر اولئک کالانعام بل ہم اضل، بلکہ او لوگ تے جانوراں وانگو ہیں. ول اللہ نے فرمایا بل ہم اضل، بلکہ جانوراں تو بھی بدتر ہے. کہ جس طرح جانور گنگے ہوندے انہاں دے اندر شعور نہیں ہوندا، اسی طرح اس انسان دے اندر بھی شعور نہیں ہوندا جس انسان نو اللہ دے دین دی سمجھ نہیں ہوندی. اگے ہے کہ کس طریقے نال دین نو سمجھا ونجے. ضروری یہ نہیں ہے کہ مدرسہ دیاں ڈالاں کھاوے، مدرسہ دیاں ماراں جھلے، مدرسہ دے وچ پابندیاں کرے، نہیں، بلکہ دین نو سمجھن واسطے خصوصاً اللہ نے اپنے پیغمبر دوتے ایک بہت بڑا شرف حاصل نازل کیتا، اور او شرف اے بخشیا کہ خصوصاً اس آخری پیغمبر دے دین دو سمجھن دی کوشش بندہ ارادہ کر گھنے نا، اللہ تعالیٰ دل دے وچ ضرور سمجھ لے لیندے. من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین. تے ول اللہ جہدے نال بہتری دا ارادہ کرنا چاہے نا، اس نو اللہ دین دی سمجھ عطا کر دیندے.
بس سمجھنی کیڑی گل ہے؟ سمجھنا یہ ہے کہ اللہ نے انسان نو انسان بنایا تا کس مقصد واسطے بنایا، کس مقصد واسطے، کس پہلو نو سامنے رکھ کے اللہ نے انسان دی تخلیق فرمائی۔ حالانکہ انسان دے آمن تو پہلے، آدم ابونا علیہ السلام دے آمن تو پہلے، اس ویلے انسانیت دا کوئی ابتدا منڈھائی کوئی نہ، تے فرشتہ جی مخلوق ہوندی ہا، جڑے فرشتے کھاون پیون سمن اٹھن باہن تو پاک فرشتے، تے اللہ نے انہاں دی خوراک بنائی اپنی عبادت۔ جتنی اللہ دی عبادت کرتے رہے اتنی انہاں دی خوراک دے اندر تبدیلی آندی گئی، اتنی انہاں نو جوش آندا ویندا، اتنی انہاں نو مٹھاس تے لذت محسوس ہوندی۔ ایک دفعہ اللہ نے اپنے فرشتیاں نو جمع کیتا، جمع کر کے تے مشورہ کیتا۔ پہلا سپارہ سورہ بقرہ کہ جیاں مقام ہو سی جتھے نوری مخلوق جمع، فرشتے، سارے فرشتے، سردار فرشتہ نے بھی، چھوٹے فرشتے، وڈے فرشتے، اللہ نے سارے فرشتوں نے جمع کر کے مخاطب کر فرمایا اذ قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ، جڑے ویلے ربو کا تیرے رب نے آکھیا اے فرشتیوں انی جاعلن، میں تے زمین دے اندر ایک ٹولا بناون لگا، میں تے زمین دے تے ایک ایو جیاں گروہ پیدا کرن لگا جس گروہ دا منصب تے مشن صرف میں اللہ دی عبادت ہونی آئے۔ اس ویلے فرشتے سنتے بیٹھے ہیں تے فرشتیاں کیا کیا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء، اللہ سیاں اتجعل فیہا، اس زمین دوتے کیا تو یہ جے لوگ پیدا کرنا ہے جیڑا پیٹ دے لالچ دے پیچھے، اپنے پیٹ پیچھے نہ حرام خوریاں دا امتیاز کرنا ہے، نہ چوریاں دا نکھیڑا کرنا ہے، نہ کسے وڈے چھوٹے دا ادب تے حیا تے تمیز ہونی ہے، نہ ایک دوجے دا حیا ہونا ہے، نہ ایک دوجے دیاں عزتاں دا خیال ہونا ہے۔ اللہ سائیاں اے جئی مخلوق تو پیا پیدا کرنا ہے، ول اپنی تعریف بھی فرشتہ نالے نال کر چھوڑی۔ اللہ نو آکھن لگے نحنو نسبح بحمدک ونقدس لک، اللہ اساں فرشتہ جئی جماعت جو آئے اساں تیریاں تسبیحاں بھی بیان کریں دے آئے، تیریاں حمدہ بھی بیان کریں دے آئے، تیریاں پاکیاں بھی بیان کریں دے آئے، اساں ہر لحظہ تے لحظہ، لمحہ تے لمحہ اساں تیری عبادت دے اندر مشغول تے مصروف رہے ویندے آئے۔ یہ فرشتہ اپنی تعریف آپ چکی تھی، مقصد یہ ہا جو تساں انسانہ دی مخلوق نو اللہ زمین تے پیدا نہ کر، او تے زمین تے آ کے خون ریزیاں کرن لگ پونن، او تے زمین تے آ کے فساد مچائسن، من یفسد فیہا ویسفک الدماء، ناحق قتل بھی انہاں دے اندر ہونے ہیں، خون ریزیاں بھی انہاں دے اندر ہونی ہیں، اور فسادی کم بھی انہاں دے اندر ہونا ہے۔ اللہ فرماتا ہے انی عالم، او
فرشتے ہو جڑا کچھ میں جاندا تھانوں پتہ کوئی نہیں، جیڑی چیز میرے علم دے اندر آئے، جس چیز دا احاطہ میرا علم کردا ہے تھانوں پتہ کوئی نہیں۔ تواڈے تو آون تو بعد کتنے انبیاء میں آنے اس دنیا دی دھرتی دے اتے، اتنے انبیاء سن، اتنی مخلوقات سن، انہاں مخلوقاں دیاں پیدائشاں انجار ہو سن، انسانی ٹولے آونے، انسانی ٹولاں دیاں عمراں انجار ہونیاں، انساناں دیاں وعدے گھاٹے، انساناں دے تعلقات، انساناں دے معاشرات، انساناں دے معاشرتی حالات، انہاں ساریاں چیزاں نو میں جاندا تساں نو جان دے۔ ول فرشتے چپ ہو گئے تے اللہ نے آدم علیہ السلام نو جڑے ویلے پیدا کیتا نا تے فرشتہ سارا نو آکھے سد کے آؤ ہن اسجدو لے آدم، آؤ دیکھو ذرا سجدے دی حالت دے اندر، اے تعظیمی سجدہ مراد ہے آدم علیہ السلام دا تعظیمی سجدہ تا دیکھا کرو۔ اس ویلے فاسجدو جمع دسی گئے، فاسجدو سارے فرشتے اکٹھے ڈھائے گئے سجدے دے اندر، مگر الا ابلیس۔ اس ویلے ابلیس شیطان مردود اس تے ذہن دے اندر اتنا دھچکا آیا، اس آکے میں تا سجدہ کوئی نہیں کرنا، اللہ پاک دے حکم دا منکر بن گیا۔ ایک سجدے دے انکار کرن دی وجہ تو 6 کروڑ سال دیاں عبادتاں رائے گا تے زائیاں لگیاں گئیاں۔ آج اساں بھی اپنی عبادتاں تے سا کوئی ناز ہے، نیکیاں تے سا کوئی ناز ہوندا ہے، بڑا مان ہوندا ہے کہ یار ساڈی چلو کچھ نہ کچھ نیکیاں تے ودی ہیں، ہاں وہ علیحدہ گال ہے، لیکن اللہ شالا حساب کتاب نہ کرے۔ یہ اگر حساب تے آ گئے اللہ کریم انسان دی بخشیش بہت اوکھی۔ اللہ اکبر۔ شیطان 6 کروڑ سال عبادت کی تھی اللہ دی تے بغیر کسے شک دے، بغیر کسے شرک دے، دنیا دے چپے چپے دے اس دی عبادتاں وہ ساری اللہ نے ضائع تے برباد کیتیاں ایک سجدے دے انکار کرن دی وجہ تو۔ اج دا انسان کتنے سجدہ دے کولو انکار کردا ہے، کردے ہیں کہ کوئی نہیں کردے۔ 5 وقت دی نماز ہے ساکو نصیب نہیں ہوندی، 5 وقت ساکو صرف اپنی دنیا دے 24 گھنٹہ دے وچوں ہی 1 گھنٹہ نہیں مل سکدا جس دے وچ اساں اپنی فرض نماز پڑھ کے نہیں آسو بھی صحیح، بس دنیا دے وچ نماز تے یا نیکی دا کوئی بھی کام کرے سو ریاکاری مقصود ہو سی، دیکھو دکھلاوا مقصود ہو سی۔ اللہ دے پیغمبر نے فرمایا، اگو خیر و اس ماہ مبارک بھی آ رہی ہے، اللہ دے پیغمبر نے فرمایا من صلی یرائی فقد اشرک، من صام یرائی فقد اشرک، من تصدق یرائی فقد اشرک۔ جس آدمی نے روزے رکھے تے دکھلاوے استے رکھے اس نے شرک چکیتا ہے، جس نے نماز پڑھی تے لوگاں دے دکھلاوے استے پڑھی اس نے بھی شرک چکیتا ہے، جس نے صدقہ کیتا تے دکھلاوے استے کیتا اس نے بھی شرک کیتا ہے۔ اللہ اکبر۔ اس واسطے نیکی دا کام کوئی بھی ہے اس دی وچ اللہ دی رضا مقصود ہونی چاہیے، اللہ دی رضا کہ اللہ ایک کام کر رہے ہیں محض تیری رضا مقصود ہے، خالص تیری رضا واسطے ایک کام کر رہے ہیں اللہ۔ جدن بندے دی نیت اور دار و مدار نیت دوتے سارا ہوندا ہے، نیت سدھی ہو سی اعمال آپے سدھے ہو سن، انما الاعمال بالنیات۔ اللہ اکبر۔ وقت اللہ نے انسان دی انسانیت تو بعد دین دی سمجھ دیتی کہ دین آدم علیہ السلام نو بھیجا، فرمایا یہ بشری تقاضا آدم تے اما حوا تو شروع ہو گیا۔ بشری تقاضا انسان دی اس ویلے پیدائش آدم علیہ السلام تو شروع ہوئی تے اللہ نے انسان دی پیدائش دے وچ 1.25 لاکھ انبیاء نو مبعوث فرمایا۔ کس واسطے بھیجا؟ دین دی سمجھ واسطے، اپنے دین دی اشاعت واسطے، اپنے دین نو پھیلاون واسطے اللہ نے 1.25 لاکھ انبیاء نو بھیجا۔ ول فرمایا ما خلقت الجن والانس الا لیعبدون،
جناں تے انساناں نو ایویں پیدا نہیں کیتا، بہرحال کوئی نہ کوئی مقصد ہے، مقصد کے رہے اللہ فرمایا لیعبدون، میں اس مقصد واسطے پیدا کیتا ہے جو دنیا تے ون کے میری عبادت کرے سن۔ انسان ہوئے جس انسان نے اللہ دے دین نو سمجھ گیا ہے، انسان ہوئے جس انسان نے پیغمبر علیہ السلام دی دسی ہوئی شریعت نو سمجھ کے والوز تے عمل کر گیا ہے۔ جس انسان نے دین تے شریعت نو سمجھا نہیں وہ انسان نہیں۔ انسان اپنی انسانیت اندر داند ہے، اللہ کریم نے ول اس انسان دی زجر واسطے، اس انسان نو ڈراون واسطے ایسا دن مقرر کر دیتا ہے جس دن دیاں ہولناکیاں پورا قرآن پاک بیان کردا ہے۔ جڑا بندہ دنیا دے اتے کسے دے نال ظلم تے زیادتی کریندا ہے، کسے دا حق کھاندا ہے، اللہ کریم موقع دے اس دے کولو حق دی ادائیگی نہیں کریندے، اس دے ظلم دی سزا اس نو موقع دے پوری نہیں ملدی۔ جڑا بندہ چوری کردا ہے، چوری دی سزا اس نو پوری دنیا تے نہیں ملدی، بلکہ اللہ کریم نے تا ایک ایسا دن مقرر کیتا ہے جس دن دے اندر لوگاں دے فیصلے کرنے آئیں تے حق دے اتے فیصلے کرنے آئیں۔ اللہ فرمائے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ جڑا بندہ ذرہ برابر بھی نیکی گن کے آیا وہ اپنی نیکی نو دیکھ بھی گن سی، اپنی نیکی نو پا بھی گن سی۔ جس بندے نے ذرہ برابر بھی برائی کی تھی دنیا دے اندر، اس دی او برائی ضائع نہ ویسی بلکہ او بھی ذخیرہ بنی کھلوتی ہونی ہے۔ دنیا دے اتے کر ویندے ہیں، کتنے ظلم کریں دے ہیں، کتنی زبان دے نال زیادتیاں کریں دے ہیں۔ اللہ نے فرمایا انما المؤمنون اخوہ، مومن تا بھائی ہی ناپس دے اندر تے اساں اپنے بھائیاں دا کتنی دفعہ روزانہ سکے بھائی دا گوشت کھا ویندے ہیں۔ اللہ اکبر، تمسخر، مزاخاں، ٹھٹھے، گلاں، شکوے، غیبت، بہتان، اس ساری چیزاں مسلمان دے اندر عام ہو گئی۔ جدڑ دے مسلمان دے اندر عام ہوئیں تو مسلمان آباد بھی نہیں ہو رہا، گھر ویران تے برباد ہو رہے۔ مسلمانہ دے گھر او گھر سب تو پہلا گھر جس گھر دے اندر اللہ تے اللہ دے رسول دے یاد ہونی ہاں او دل والا کوٹھا۔ جدن اس دل والے کوٹھے دے اندر انسان دے اس دل والی کوٹھی دے اندر بھی بےمانی آ ونجے، انسان دے اس دل والی کوٹھی دے اندر بھی دو نمبری آ ونجے، وقت انسان کامیاب کدی نہیں ہو سکتا۔ سب تو پہلے کیا ہے، انسان اپنی دل والی کوٹھی نو سنبھال کے رکھے۔ 360 جوڑ ہے، لیکن یہ 360 جوڑ استعمال کتھے کرنا ہے؟ جتھے اللہ دے پیغمبر نے حکم دیتا۔ مصیبت آ ونجے تے مصیبت اتے صبر کس طرح کرنا ہے، یہ اللہ نے اپنے پیغمبروں بھیج کے سارے واسطے سبق بنا کھلا رہے ہیں۔ ہر پیغمبر آیا اللہ نے کسے دوتے کئی مصیبت بھیجی، کسے دوتے کوئی امتحان بھیجا۔ کیوں بھیجیا؟ حالانکہ پیغمبر تے گناہ دے کولو معصوم ہیں، ایسی ہستیاں انہاں دے بارے تے بندہ گمان بھی نہیں کر سکتا کہ پیغمبر کسی غلطی دا ہی ہوئے، نہیں۔ 1.25 لاکھ انبیاء آئے، اللہ نے ہر پیغمبر نو معصوم بنا کے بھیجا۔ ایوب علیہ السلام کتنا عرصہ صاحب اعلیٰ اللہ ترائے گئے، اتنی لمبی بیماری دی بعد جڑے ویلے بیوی نو آس پاس دے لوگ گوانڈی آوانڈی مجبور کرن لگ پے آئیں، او مائی تیرا خامد کیوں بیمارے؟ اس دیتے پیران دی حلہ لائے گئی ہے، پلوتے آ گئن پیران دے، اللہ دے نیک بندہ نو نہیں مندہ، اس واسطے بسترے دوتے بیٹھے
ایوب علیہ السلام سوچن لگ پوندے آئین اتنے لمبے عرصے صاحب علالت راون دی وجہ تے بعد اللہ نے اور امتحان بھی سٹے آئین 18 پتر ایک رات دے اندر چھات دے تلے دبی کے مر گئے تاوی ایوب علیہ السلام برداشت دا مظاہرہ کیتا صبر دا مظاہرہ کیتا ول بکریاں دا ریوڑ اتنا وڈا ریوڑ او بھی ایک رات دے اندر حرام ہو گیا ول بھی ایوب علیہ السلام صبر کیتی رکھے کیوں اے امت واسطے سبق پہ بن دے آئین پیغمبر دوتے جڑا بھی امتحان آندہ ہے اے امت واسطے سبق بن کے آندہ ہے اللہ دے پیغمبر عبادتاں دے اندر مشغول رہے میں دن عبادتاں کریں دیا امی عائشہ تو صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دین اے اللہ دے پیغمبر اے دسو بھلا تساں تا ہے وے جو گناہ تو معصوم پیغمبر ول تساں کیوں اتنی زیادتیاں عبادتاں کریں دے ہو ول اتنے گڑ گڑا کے سجدہ دے اندر لگے رہن دے ہو ایک ہی میں ہو سکتا ہے اللہ دے پیغمبر فرمایا افلا اکون عبدا شکورا کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا میں بھی تا اللہ دا شکر گزار بندہ بننا چاہنا پیغمبر دوتے جڑی بھی مصیبت آئی امت واسطے سبق بن کے آیا امت واسطے اس نو امتحان نو سوچنا چاہیے کہ ساتھو پہلے پیغمبر بشر ہو کے انسان ہو کے ساڑی جنس دے ہو کے کھاندے پیندے راندے دنیا دے معاملات ایمیں گزریں دے لے وقت بھی اللہ پاک نے انہاں دوتے اتنے وڈے وڈے امتحان بھیجے بھلا کس واسطے بھیجے آئین جڑے ویلے ایوب علیہ السلام نو مینے آمن لگ گئے اس ویلے بائے کہ اللہ پاک کو دعا کریں دے آئین رب انی مسنی الضر وانت ارحم الراحمین اللہ میرے جسم دا 360 جوڑ ہے سارے جوڑاں دے اندر تیریاں تکلیفاں بھی آئین تیرے طرف امتحانہ دے جپیڑے بھی چڑھے آئین لیکن ہر امتحان نو میں صبر دے نال نبھایا ہون جڑے ویلے میری دل علی کوٹھی دے اندر جتے تے اللہ دا گھر آ میرے دل دے اندر اس دل دے اندر جڑے ویلے مرض بن لگی ہے ہون تو آپ نگہبان ہے ایسا ہی میں کریں دیں ساکو تکائی جا بھی نہیں جلیں دی جلے ویلے مصیبت آ ونجے استاد جی دم کرائے مردہ میں سیرج درد استاد کیا کریں دے وہی تو وہ قرآن پڑھ دے اسے اللہ دنا گن دے اللہ تعالیٰ کہندہ مجبور نہیں ہے اللہ دوتے کوئی نہیں زور پا سکتا میرے بھائیو اللہ ہر کہندی سن دے ہر کہندی سن دے ہر ویلے سن دے ہر جھات سن دے ہر انداز سن دے کچھ آدھے نا جی پتہ نہیں اللہ ساری سن دے کہ نہیں سن دا یہ اللہ تعالیٰ دیا تعریفہ دا منکر بھی بن دے بندہ ہاں دعا کروامنی چاہیے آپ تو وڈے کو دعا کراؤ آپ تو چھوٹے کو دعا کراؤ کسی نیک آدمی کو دعا کراؤنا جائز لوگ آتے ہیں جی ویسے زبان نال آج کل تے یہ چیز بنی ہوئی کہ دعا کرے جی اساں جی یہ کام کریں دے پہ وہ اگلا آتے جی جی دعا کیتی میں کرے ساں جی بس ایک منہ دے پھوکے ہوندے باقی دعا اصل دعا یہ ہے کہ تو کر نیکی دا کام اس نال بھلائی کر تے خود اس دی زبان چ دعا نکلے مزہ اس دعا دا ہے دعا تا اصل یہ ہے دعا گھننی پوندی ہے مگواونی نہیں پوندی دعا گھننی پوندی اللہ اکبر ایوب علیہ السلام ساڑھے ماری اللہ پاک نو ول اس ویلے اللہ پاک نے جڑے ویلے دل علی کوٹھی چ مرض پہنچ گئی اوانڈی گوانڈی تانے دیون لگ گئے
ایوب علیہ السلام نے اپنی بیوی نو آکھیا ہے ذرا مینو تقاضے حاجت تے گنوان، ٹیک لگ کے تقاضے حاجت تے ویندے ہیں، اتھے باندھن بیوی نو آدن تو ذرا پریڑا ہٹ کھڑو، میں جڑے ویلے فارغ ہو ویسا میں کھنگورا مریسا تے تو آ ونجے۔ اتھے بیٹھن تے اللہ پاک نو اے ساریاں چیزاں معلومن، اللہ پاک تا ایمیں دے دے پہن۔ ایوب علیہ السلام نو اللہ پاک نے تقاضے حاجت تو بعد ایک اتھے کنواں پیے، جس کنویں دے وچ اجازت دیتی ہے وڑ ونجو ویر ایوب اس کنویں دے اندر وڑ کے ٹبی چمار، اے ٹبی مارن نال تیرے جسم دیاں باہر والیاں بیماریاں دور ہو ویسن، وال گھٹ برے سے تے اندر دیاں بیماریاں دور ہو ویسن۔ ایوب علیہ السلام جڑے ویلے اے کم کیتا ہے اس ویلے نوجوانہ وار صحت تے تندرستی وار آ کے اپنی بیوی دے سامنے کھلا ہوندے، بیوی حیران تے پریشان ہو ویندی ہے، میں تے اپنے بڈھے خاوند نو تے گھن آئیاں، میں تے تقاضے حاجت واسطے گھن آئیاں، پر اس دی جوانی والیاں لچکاں تے دھچکاں انجیاں گوان جی میں تون بنیا ودائیں۔ ایوب علیہ السلام آکے آئے آ تو بھی اس کنویں دے اندر اتے ایک ٹبی بھی مار لے تے گھٹ بھی بھر لے، تیریاں بھی ساریاں پریشانیاں دور ہو ایسن۔ اللہ پاک نے تو اس کنویں دے اندر اس کنویں والے پانی دے اندر نو اتنا حکم نال شفا بنا دیتا، ایوب علیہ السلام خود بھی تے اپنی بیوی بھی انجے بحال ہو گئے جی میں نوشو گوٹ آ رہے ہوں من گبرو آ رہے ہیں، علاقے والا دے وچ دھما پائے گئیاں، ایک گالے اے تب انہ دے منکران انہ تا بد دعاواں جلین، اے تا بڑیاں گستاخیاں کریں دن، تے ایک گل جو جناب صحت تے تندرستی نا دے اندر آ گئی ہے۔ اللہ پاک نے حکم دیتا او بکریاں لا ریوڑ بھی اسے ہکے رات نو واپس آ گیا، بلکہ او نہ آیا اس تو ڈوڑا تروڑا آ گیا۔ تے اس ویلے جڑے ویلے بندے دوتے کوئی نہ کوئی مصیبت آویندی پریشانی آویندی ہے، اس ویلے بندہ اپنی دل علی گنڈی نو اللہ دے رسدہ کر چھوڑے۔ اللہ فرمائے لا تقنطوا من رحمت اللہ، او بندیو ایک گناہ نہیں زمین تے آسمان دے درمیان جتنا بھی خلائے جے گناہ ونال پر ہو ونجے، لا تقنطوا من رحمت اللہ، میں اللہ دی رحمت کو مایوس کدی نہیں ہونا۔ گناہ کر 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 کے داڑھی چٹی ہو گئی، اکا بالکل بیبا بنا بیٹھے جو ہن نیکی دی جرات بھی کوئی نہیں۔ اللہ دے بندے بڑھڑے تا میں تسبیحاں چاہ باندھیں، گناہ ہی نہیں کر سکتے تے گھر والے دے کم دے نہیں ہوندے، انہاں ایو ہی کرنا ہوندے، انہاں نو کچھ سوچ آویندی، لیکن آندھی کجھاں کجھاں کوئی زیادہ بڑھڑا کو بھی سوچ نہیں آندی۔ اللہ اکبر، اللہ دے پیغمبر نے فرمایا نا بندہ جڑے ویلے عمر زیادی تھی ونجے تو اس دے وچ دو چیزاں ود ویندیاں، لالچ ود ویندے کہ ہائے میں اپنی زندگی دے وچ اولاد نو بھی سوکھا دیکھاں تے اپنے گھر والوں نو بھی سوکھا دیکھاں تے میرے کو اتنا پیسہ ہوئے، وہ اسے لالچ دے اندر پوندا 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 وہ دی آخرت ہی لگی ہوئی وقت اس لالچ نو پورا کرنے واسطے کوڑ بھی مارنے پوندے، بےمانیاں بھی کرنیاں پوندے۔ آج کل تو ہر شعبے وچ بےمانی عام ہے، اللہ بچاوے جی۔ بس اصل چیز انسان دی ہے کہ انسان اگر اللہ دے دین نو سمجھ گی دس نا، سمجھ گی دس بندہ بڑھ کے سمجھ گی دس، اس انسان دے وچ انسانیت آ گئی۔ تے جس انسان نے اللہ دے دین تے پیغمبر علیہ السلام دی شریعت نو نہیں سمجھا، ایویں چ سمجھو وہ جانوراں نالوں بھی بدتر ہے۔ ادا کھاونا، ادا پیونا، ادا راونا، اے دنیا دے فضول ہے، اللہ تے اس نو ڈلنا دیندے رہندے۔ تے بندہ نیکی کرے بلکہ نیکی دا ارادہ کرے چا اللہ تعالیٰ دی نیکی لکھ دیں، فرشتے نو دن او ٹرا ویندا وے مسیح والے پاسے
یہ تو اج جمعہ نکلا ویندا وے او ویندا پیا وے لکھ دے نیکی دی برائی والے پاسے اجاں ارادہ کریں دے فرشتہ نو آدھے جھلیچ مت اڈے نہ ونجے پروگرام کا بے پاسے ہٹ ونجس حالے جھلیچو نہ لکھو ود فرشتے لکھن لگ دیں تاں جو محفل دے وچ بہ ویندے برائی کریں دے تو اس ویلے فرشتے لکھ دے ہیں اللہ دے طرفوں مولتا تے ڈھلنا تا ہے نہ انسان دوتے بھلا اس شیطان نے کیا سبق یاد ہے جس شیطان نے 6 کروڑ سال عبادت اللہ دی عقیدیاں چپے تے اللہ نے اس نے فرمایا تو تے ہے بھی لانتی قیامت دے دن تک قیامت دی صبح تک تیرے اتے میں لانتا ہی بھیجتا رہوں گا اسا کہ اللہ اقعدن لهم صراطک المستقیم ولتے اگر میری زندگی نو لمبا کر دیتا ہے میں بھی پلتی مار کے باساں گلی دے وچ باساں چوکٹ تے باساں چوراہے تے باساں لا اقعدن لهم مسجداں دے سامنے تھی باساں صراطک المستقیم لوگاں دیاں جاراں پیاں دیاں سن نیکیاں وال لوگ دوڑ دے آندے ہو سن میں انہاں دے دلاں دے اندر وسوسے سٹے ساں لا آتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم ولا تجد اکثرہم شاکرین میں تے انہاں نو گمراہ کرن دے کہ رستے گولنے آئین انہاں نو میں گمراہی دے اندر سٹنا تے بڑھنا اس طریقے نال ہے کدی میں انہاں دے اگے آ جاواں گا کدی پیچھے آ کے گمراہ کراں گا کدی سجو گمراہ کراں گا کدی کھبو گمراہ کراں گا حتیٰ کہ جتنا وس میرا روح دے اندر رہ گیا میں انہاں دے دلاں دے اندر وسوسے سڑدا رہواں گا انہاں نو تیرے سیدھے رستے کولو ہٹیندا رہواں گا ول اللہ نے فرمائے واتقوا یوما ترجعون فیہ الی اللہ او لوگو میں اللہ ہکاں تھوڑے اندر بھی میں ہک دل بنایا ہک زبان بنائی جس ہک دل دی ہک کوٹھی دے اندر میں ہک اللہ دی محبت ہونی چاہیے میں ہک اللہ دی عبادت ہونی چاہیے ہک کا زبان ہے ہک زبان نال میں اللہ دا نام بھی ہکے دا گننا چاہیے میرے اندر کسے نو شریک نہیں ٹھہراونا چاہیے میں تے تواڈے واسطے سبق بنا دیتے ہیں تساں بیج سٹیں دے ہو کڑکاں ویندے ہیں نا چھولے ویندے ہیں بیج سٹیندے ہیں جس ویلے جمدا ہے تے ایویں ہی کو جمع کھڑوتا ہوندا ہے کہ تلو سٹا چا کے آندا ہے او مونگ پھلیاں دی اساں گل نہیں کیتی ول جڑے ویلے فصل بھی اگدا ہے تاں وی یا گواہی دیندا ہے جو جویں میں ایویں آر میرا خالق بھی ہکو ہے جڑے ویلے میں ہکو ہاں تے میں سارا کچھ کرن والا ہی ہکو ہاں ول تہاڈا بھی حق بندا ہے اس ہک دل دی کوٹھی دے اندر تساں اور کسے دی محبت نہیں رکھنی اور کسے دی عبادت دی جگہ نہیں رکھنی سجدے والی جگہ بھی میں ہک بنائیے تے او سجدہ بھی میں اللہ دے سامنے کرنا ہے کہ کرینے ہیں او شرک اللہ معاف کرے ایویں تے بندہ کہے کو مشرک نہیں آکھ سکدا تے آکھنا بھی نہیں چاہیے فتوا والیاں مشیناں اج کل عام ہیں فتوے لگدے ودن لگدے بھی راندن لیکن فتوا ایویں عام نہیں لاونا چاہیے ایکڑا دیکھ سو نا مفتی چنگے وڈے وڈے عالم بہت بڑے بڑے متقی مفتی وہ بھی فتوا دے سن تا بہت ڈر کے دے سن سارے استاد فرمائندے ہوندے ہیں ایک وقت آسی
جو حالات وقت ہو سی اس ویلے لوگ انہاں کو مسئلے پوچھن ویسن عالم تے متقی تے نیک بزرگ ولی لوگ وہ بالکل محفوظ بیٹھے ہونے اپنی کوٹھیاں دے اندر انہاں کو لوگاں مسئلے بھی نہیں پوچھنے انہاں کو لوگاں کوئی شریعت دی گل بھی نہیں پوچھنی جو حلا کو لوگ ویسن تے وقت اگو جڑے جو حلا ہو سن انہاں اپنی مرضی دے مطابق مسئلے دسنے تے دوجے نمبر تے عوام دی رائے کو دیکھ کے انہاں مسئلے دساونے اپنے ٹکر دی پیچھو او میں پہلے گل کیتی ہے فرشتہ آکھا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء لالچ تو انہاں رکھنا ہے نا جنہاں لالچ رکھسن تا وطن اپنا خیال رکھسن نہ پیغمبر دی شریعت دا خیال رکھسن میرے بھائیو پیغمبر دی شریعت نو جڑا بندہ ریت دے خاک دے اندر رہ لیندا ہے خدا دی قسم ہے اللہ پاک دا بھی وعدہ ہے اس بندے نو بھی اس بندے دی عزت بھی میں اس دنیا دے اوتے ونجا کے رکھنی کیوں جس پیغمبر نے آ کے دنیا دے اوتے اتنے وڈے امتحان جھیلے اتنے وڈیاں مصیبتاں اللہ دی طرف امتحانات دے اندر کامیابیاں حاصل کیتیاں کیوں کیتیاں آج ایسا مولوی ہیں پکھے چلتے کھڑوتے جلسے تقریرہ دے وینے الحمدللہ ایک وقت دے حساب نال سہولتیں بہت بڑیاں پیغمبر کتنے سفر کر کے آندے ہیں پہاڑی سفر گرمیاں سردیاں دے سفر اور بھوک دست رے اتنے سفر اتنی مصیبتاں پتھر کھا دیں خون وہائن اپنے جاننا دے تو کیوں وہائن امت دی خاطر تے آج اوہ امت اس پیغمبر دے دین نو ریت دے وچ رلا دے وے پلا پلایا دین جو آیا اس امت دے ہتھیں حق تا بندہ ہے کچھ نہ کچھ کم از کم اس دین دی لاج تا بندہ رکھے نا اللہ عمل دی توفیق دے وے اللہ آخرت دی سوچ سارے وچ پیدا کرے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.